السلام علیکم، تہاڈا ویر شفقت باری، میں صدقے میں واری۔ عزیزانِ من، وڈے آہندے بھئی لدھراں گھروں بیہ۔ پٹرول ڈیزل جنا کو مہنگا ہویا پیا نا، ایڈیاں ایڈیاں وڈیاں لائٹاں والیاں وڈیاں گڈیاں آہ روڈاں دے اتے دن رات بھجیاں پھردیاں نیں۔ ایہہ کوئی تیرے میرے واسطے نہیں بھجیاں پھردیاں، ابا کائی آودے واسطے بھجیا پھردا اے۔ تے میں تینوں دس لواں، جیہڑے ایہدے تے خرچے ہوندے پئے نا، ایہہ توں پورے کرنے نیں۔ سوچ ساڈی غلط اے، گناہ وی مڑ ساڈا ای ہویا نا۔ تے اسی آودی سوچ نوں بدلیے، آودے واسطے، آودیاں آون والیاں نسلاں واسطے۔ دو راہ نیں، جھوٹ تے سچ۔ جنھے جھوٹ دا ساتھ دتا، دنیا تے وی دوزخ تے آخرت وچ وی دوزخ۔ تے جنھے سچ دا تے سچے بندے دا ساتھ دتا، اوہ دنیا تے وی جنت اے تے اوہدے واسطے آخرت وچ وی جنت اے۔ بھئی، ایہہ اینی کو مہنگائی ہوئی پئی اے، کسے ساڈے واسطے سہی کیتی کدی؟ آہ تسی ایہہ ویکھو بھئی پکا فصل ہووے تے وچوں ڈنگر نہیں لگن دیندے، تے ساڈیاں اگلے جڑاں وڈھی آندے نیں، سانوں مڑ وی نہیں مت ہوندی پئی۔ اس مہنگائی دے وچ ساڈے واسطے کوئی گڈی نہیں نکلی، دور دور تیکر سانوں کوئی سزوکی خیبر نظر نہیں آئی۔ تے ہن آہ راتاں نوں ویکھ لو، گندے گراں نیں تے اوہ فارچونراں پھردیاں نیں۔ اس مہنگائی نے برا ساڈا حال کر دتا، بجلی دے بلاں نے سانوں قرضئی کر دتا، سبزیاں اینیاں مہنگیاں ہو گئیاں۔ آہ وچارا غریب بندہ سی، اوہ بچے نوں ٹھڈ ہو گئی اے، ڈاکٹر توں دوائی لئی سو، اس آکھیا بھئی ایہنوں آنڈے دی زردی دینی۔ لے، اوہ آہندا میں 50 دا آنڈا کتھوں لواں؟ آہ ساگ اے، آہ اگے وی کھادا تے اج مڑ میں آہ ساگ لئی جانا گھر۔ مہنگائی دا ایہہ حال اے۔ تے سانوں ایہہ غریباں نوں، چلو غریب اگانہہ تاں نہیں جا سکدا، تے تہانوں ایہہ وی پتہ اے بھئی ایہناں گڈیاں نوں اگانہہ اپڑاون والا کیہڑا اے؟ ایہہ آپاں غریب ای آں۔ تے سانوں غریبو کدوں مت آسی، کدوں ساڈی سوچ بدلے گی؟ اودوں بھئی جدوں گھر دے بھانڈا ٹنڈر ویچ کے تے دو ویلے دا اسی چلھا چلاساں۔ ایتھے تاں اوہ گل ہوئی پئی اے بھئی بندہ سی تے اوہ کوئی ڈنگر ویچدا پیا۔ تے اوہدے کول کسے پچھیا بھئی دوندے کھیرے دا وپار کیتیاں ہویاں گھاٹا نہیں ہوندا؟ اوہ آہندا بھئی میں تاں گھاٹے نال دیندا پیا۔ کی گل اے، پچھوں کرڑے لئے نہیں ڈنگر؟ اکھے نہیں۔ تے آہندا مڑ کیوں دیندا پیا؟ اکھے میں تاں ڈنگر گھر دے ویچدا پیا۔